الملک العلام ذوالجلال والاکرام دی پر حکمت کتاب دا 16واں پارا سورت دا نام سورہ مریم، سورت دا دوسرا رکوع۔ لفظ عیسیٰ ایک ایسا لفظ ہے کہ جڑا 4 حروف تے مشتمل ہے۔ عیسیٰ دا معنی زندگی والا، اور اللہ دی بابرکت کتاب قرآن مجید فرقان حمید دے اندر لفظ عیسیٰ 25 مرتبہ آیا ہے، اور حضرت عیسیٰ علیہ السلام حضرت آدم علیہ السلام دے بعد واحد او انسان ہے کہ جیڑے اللہ دی قدرت کاملہ دے نال معجزانہ طور تے بغیر باپ تو اس دنیا تے تشریف لے آئے، اور انہاں دی ولادت دے حوالے دے نال عیسائی مذہب دا بہت غلط اور بے بنیاد نظریہ اور عقیدہ ہے کہ حضرت عیسیٰ علیہ السلام 25 دسمبر نو پیدا ہوئے نے، اور انہاں دے عقیدے دے مطابق نعوذ باللہ عیسیٰ علیہ السلام اللہ دے بیٹے نے، جبکہ اے عقیدہ اسلامی تعلیمات دے مطابق انتہائی غلط عقیدہ ہے، کیونکہ کسے نو اللہ دا بیٹا کہن نال کفر و شرک لازم آ جاندا ہے، اور اے کلمہ اللہ نو ناراض کرن دے مترادف ہے۔ اور پھر قرآن نے کھلے لفظاں اندر اس بات دی تردید فرما دیتی، فرمایا بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ اے میرے سونے محبوبہ، اپنی زبان نبوت تو اعلان فرما دیو کہ اللہ اکوئی ہے، اللہ بے نیاز ہے، نہ اللہ نو کسے نے پیدا کیتا ہے تے نہ ہی اللہ دے وچوں کوئی پیدا ہویا ہے، اور نہ ہی او دا کوئی ہم سارے۔ لہذا معلوم اے ہویا کہ عیسائیاں دا عقیدہ باطل، من گرت اور بے بنیاد ہے۔ اور کون؟ حضرت عیسیٰ بن مریم علیہ السلام کہ جنہ دی پیدائش معجزانہ طور تے ہوئی ہے۔ پروانے و قرآن دے آئیے ذرا بڑے پیار اور بڑی محبت دے نال اللہ ذوالجلال والاکرام دے قرآن نو اور صاحب قرآن امام الانبیاء حبیب خدا محبوب کبریات امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام دے پیارے فرامین نو اپنے ذہن نشین فرمانا۔ اور آج دے اس خطبہ جمعہ دے اندر میں حضرت عیسیٰ علیہ السلام دی انہاں دی سیرت دے عنوان تے گفتگو کرن دی کوشش کراں گا۔ آئیے سنیے ذرا سنیے اللہ دی پاک کلام نو۔ قرآن اعلان فرما رہا ہے، اللہ ذوالجلال فرمان دے نے اذ قالت امرأۃ عمران ربی، اے میرے سونے محبوبہ او وقت یاد کرو کہ جدو عمران دی بیوی نے اپنے پروردگار نو آکھیا سی انی نظرت لک ما فی بطنی محررا، اللہ جیڑا بچہ میرے پیٹ دے اندر ہے میں اس بچے نو تیری نظر کرنی اور انہوں میں دنیا دے کمہ تو آزاد رکھاں گی، فتقبل منی، اللہ میری طرفوں انے کی قبول فرما، انکا انت السمیع العلیم، بے
شک تو ہی سننے والا اور جاننے والا ہے۔ فلما وضعتها، پھر او وقت بھی آ گیا کہ اللہ نے بیٹی جیسی عظیم نعمت عطا کر دیتی ہے۔ انہیں عمران دی بیوی بیٹی نو ویکھ کے آندی قالت رب انی وضعتها انثى، اے میرے پروردگار میں تے بیٹی نو جنم دیتا ہے، واللہ اعلم بما وضعت، جو اللہ نے پیدا کیتا ہے او دے بارے اللہ خوب جاندا ہے۔ وَلَيْسَ الذَّكَرُ كَالْأُنثَىٰ، اللہ مرد عورت دی طرح تے نہیں نہ ہوندا۔ وَإِنِّي سَمَّيْتُهَا مریم، اور میں اپنی اس بیٹی دا نام مریم رکھ دیتا ہے۔ وَإِنِّي أُعِيذُهَا بِكَ وَذُرِّيَّتَهَا مِنَ الشَّيْطَانِ الرَّجِيمِ، اے عرشاں والیا میری اس بیٹی مریم نو اور اگو اے دے وچوں پیدا ہون والی اولاد نو شیطان مردود دے کولو محفوظ فرما کے رکھیے۔ پھر اللہ ذوالجلال والاکرام نے عمران دی بیوی دی اس دعا اور نظر نو قبول فرما لیا۔ مسند احمد دے اندر موجود ہے، میرے تے تواڈے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اس دنیا تے جیڑا بھی بچہ آندا ہے شیطان اونوں ٹھوکر ماردا ہے تے بچہ چیخن لگ پیندا ہے، مگر جدوں حضرت مریم علیہ السلام اور انہاں دے وچوں عیسیٰ علیہ السلام دنیا تے آئے تے شیطان انہاں دوناں نو ٹھوکر نہیں مار سکیا، کیونکہ عمران دی بیوی نے حضرت مریم علیہ السلام نو جنم دے کے آکھیا سی انی اعیذها بک وذریتها من الشیطان الرجیم۔ ہون حضرت مریم علیہ السلام دی پدائش دے بعد انہاں دے خالو سیدنا زکریا علیہ السلام میں پرورشاں کر کے جوان کیتا۔ پھر عالم شباب دی زندگی حضرت مریم علیہ السلام نے بیت المقدس دے اندر بڑی زیادہ اللہ دی اطاعت و فرما برداری دے اندر گزارنی شروع کر دیتی تے ایک دن حکم خداوندی دے مطابق اللہ دا فرشتہ بی بی مریم دے کول آگے آندا یا مریم ان اللہ اصطفاکی، اے مریم اللہ نے تینوں پسند کر لیا ہے، ان اللہ اصطفاکی، اللہ نے تینوں منتخب کر لیا ہے، وطہرکی، اور تیرا انتخاب کر لیا ہے، اور تینوں رب العالمین نے چن لیا ہے، واصطفاکی علی نساء العالمین، اور اللہ نے سارے جہان دیا عورتاں جو تینوں منتخب فرما لے آئے۔ یا مریم قنوتی لربی کی، اے مریم اپنے پروردگار واسطے فرما بردار بن جا، واسجدی، اور اللہ دے سامنے سجدہ کرنے والی بن جا، وارکعی مع الراکعین، اور رکوع کرنے والے دے نال رکوع کرنے والی بن جا۔ یا مریم ان اللہ یبشرک بکلمۃ منہ، اے مریم اللہ تینوں بغیر شوہر دے ایک بیٹے دی خوشخبری بھی سنا رہا ہے، اسمہ المسیح عیسیٰ بن مریم، او دا نام مسیح عیسیٰ بن مریم ہوئے گا، وجیہاً فی الدنیا والآخرہ ومن المقربین،
ہاتھ بھی نہیں لگایا اور نہ ہی میں کسے دے نال بدکاری کیتی ہے تے جناب جبریل علیہ السلام جواب دیندے نے قال کذالک قال ربک وعلی حین اے مریم جس طرح تیرے رب نے آکھے آئے ہن اونجی ہو کے رہے گا چلا جا ویرا میں کلی ہی کلی ہاں تو مرد بیگانہ ڈاڈا تیرے تو سنگی ہاں رب رحمان دیا پناواں بھی منگیا اللہ بچائے میرے تائیں پاویں تو نیک تاویں ایتھے کھلونا ہو جا اوجل میرے سامنے تو ہونا کہندا جبریل بی بی مریم تو رونا میں ملک ہاں آدمی نہیں میں آپ نہیں آیا منو اللہ کلایا اے دے جاواں پتر رب پاک فرمایا اے آخدی مریم میں نا عقد کرایا اے کیویں جنانگی بچے تائیں گلے وچ پھوک ماری حضرت جبریل نے مریم نو بچہ دیتا رب جلیل نے بطن پیدائش پائی عیسیٰ جمیل نے قدرتاں دا انت کوئی نہیں حضرت جبریل علیہ السلام سیدہ مریم علیہ السلام دے گرے باندے اندر پھونک مار دینے تے سیدہ مریم ایام امید دے اندر مبتلا ہو جاندیاں نے تے بیت المقدس تو 8 میل دور بیت اللحم دے مقام تے قیام پذیر ہو جاندیاں نے تے اللہ دا قرآن اعلان فرما رہا ہے اللہ فرما دینے فَأَجَاءَهَا الْمَغَاظُ إِلَى جِذْعِ النَّخْلَةِ تے سیدہ مریم صدیقہ نو درد سے ایک کھجور دے تنے تک لے آئیے تے آندیاں نے یا لیتنی متو قبل ھذا وکنت نسیا منسیا کاش کہ میں آج تو پہلا مر گئی ہوندی میرا نام و نشان ہی مٹ گیا ہوندا فنادا من تحتها فرشتے نے درخت دے تھلے آواز دے کے آکھیا اللہ تحزنی قد جعل ربکی تحتک سریا اے مریم غم زدہ نہ ہو تیرے پروردگار نے تیرے پیران دے تھلے چشمہ جاری کر دیتا ہے وَحُزِّي إِلَيْكَ بِجِذْعِ النَّخْلَةِ تُسَاقِطْ عَلَيْكَ رُطَبًا جَنِيًّا اے مریم اس کھجور دے درخت دے تنے نو زور نال ہلا تیرے سامنے تازیاں پکیاں کھجوراں جیڑیاں نے زمین تے ڈگ پھیل گیا فَكُلِي وَاشْرَبِي وَقَرِّي عَيْنًا اے مریم کھجوراں کھائی جا چشمے دا پانی پیوی جا تے اکھا نو ٹھنڈک ہو جائی جا فَإِمَّا تَرَيِنَّ مِنَ الْبَشَرِ أَحَدًا اگر کوئی تینوں بندہ بشر نظر آ جائے تے اپنی زبان تو کہہ دئیے انی نظرت للرحمن صوما فلن اکلم اليوم انسیا اس بندے نو اس انسان نو آکھے میں اللہ واسطے نظر دا روزہ رکھے آئے آج میں کسے دے نال بھی گل نہیں کران گی فَأَتَتْ بِهِ قَوْمَهَا تَحْمِلُهُ پھر ایک ویلا آیا
سیدہ مریم بچے نو جنم دے کے بچہ اٹھا گئے تے اپنی قوم والے اندے کول لے آؤندیاں نے تے قوم والے بغیر خامن دے بی بی مریم دے کول بچہ دیندے نے تے آندے نے یا مریم لقد جئتی شیئا فریا، اے مریم ایک ہی کیر کما آئی ہے، اسی بغیر خامن دے تیرے کول بچہ پہ دیکھ رہے ہیں۔ یا اخت ہارون ما کان ابوک امرأ سوء وما کانت امک بغیا، اے ہارون دیے پہنے نہ تیرا باپ انجدہ سیے تے نہ ہی تیری ماں بدکارہ سیے، ایک ہی کر کے آ گئی ہے۔ فاشارت الیہ، سیدہ مریم بچے وال اشارہ کر دیا نے کہ منو کچھ نہ پوچھو، اس بچے دے کولو ہی پوچھ لو۔ قالوا کیف نکلم من کان فی المہد صبیا، اے مریم گل کرن والی کر، والا کدی دودھ پیندے بچے بھی بولے نے، انج گلاں ہو ہی رہی نے، آپس دے اندر بحث و مباحثہ ہو ہی رہا ہے تے بچہ ماں دی گود دے وچوں بول کے آندا ہے انی عبد اللہ، اے میری ماں تے تہمتاں لان والے ہو، میری ماں تے الزام تلاشیاں کرنے والو، میری ماں نو بدکارا کہنے والو، میری ماں نو مندہ بولنے والو، انی عبد اللہ، میں تے اللہ دا بندہ ہوں، آتانی الکتاب وجعلنی نبیا، منو اللہ نے کتاب بھی عطا کی دیئے تے اپنا نبی بھی بنایا ہے، وجعلنی مبارکن اینما کنتو، عرش والے رب نے منو ہر جگہ تے بابرکتی بنایا ہے، وَأَوْصَانِي بِالصَّلَاةِ وَالزَّكَاةِ مَا دُمْتُ حَيًّا، اللہ نے منو میری موت تک نماز پڑھندا اور زکاة ادا کرندا حکم بھی دیتا ہے، وَبَرًّا بِوَالِدَتِي، اس رب نے منو اپنی والدہ دینا والدہ دا خدمت گزار بھی بنایا ہے، وَلَمْ يَجْعَلْنِي جَبَّارًا شَقِيًّا، رب نے منو سرکش اور بدبخت نہیں بنایا، وَالسَّلَامُ عَلَيَّ يَوْمُ وُلِدتُ وَيَوْمَ أَمُوتُ وَيَوْمَ أُبْعَثُ حَيًّا، اس رب دا میرے تے بدائش تو لے کے تے موت تک، پھر موت تو لے کے تے قیامت تک سلامی سلام ہے۔ میرے بھائی اے حضرت عیسیٰ علیہ السلام دی زندگی دی پہلی گفتگو سی، اور کون جناب حضرت عیسیٰ بن مریم علیہ السلام کہ جنہاں نو اللہ نے دیگر انبیاء علیہ السلام دی طرح معجزات بھی عطا فرمائے سن، یعنی عیسیٰ علیہ السلام کور زدہ انسان دے جسم تے ہاتھ پھیر دے تے او ٹھیک ہو جاندہ، نبی نے آدیاں اکھاں تے ہاتھ پھیر دے تے اکھاں دی بنائی واپس آ جاندی، مٹی دے پرندے دے اندر پھوک مار دے تے پرندہ پرواز کرنا شروع کر دیندہ، انسان دے مردہ جسم تے ہاتھ پھیر دے تے او فوت شدہ آدمی زندہ ہو جاندہ، اور انہاں باتاں دا تے تذکرہ رب العالمین اپنے قرآن دے اندر بیان فرما رہے ہیں۔ اللہ فرمان دے نے اِذْ قَالَ اللَّهُ یا عیسیٰ ابن مریم، قیامت دے دن جدو اللہ ذوالجلال فرمان گے اے عیسیٰ بن مریم اذکر نعمتی علیکا وعلا والدیکا
والی ذاتی گاہ میرے اونا احسانات نو تے یاد کرو جیڑے میں تواڈے تے اور تواڈی والدہ تے کیتے سن اذ ایتک بروح القدس جدو میں رب نے روح القدس یعنی جبریل علیہ السلام دے ذریعے تواڈی مدد کیتی سی تکلم الناس فی المادی وکاہلا تسی اپنی ماں دی گود اندر اور جوان ہو کے لوگاں دے نال گفتگو کر دے سو وَإِذْ عَلَّمْتُكَ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَالتَّوْرَاةَ وَالْإِنْجِيلَ اور جدو میں توانو کتاب و حکمت تورات اور انجیل دا علم سکھایا سی وَإِذْ تَخْلُقُ مِنَ الطِّينِ كَهَيْئَةِ الطَّيْرِ بِإِذْنِهِ اللہ فَتَنْفُخُ فِيهَا فَتَكُونُ طَيْرًا بِإِذْنِهِ اے پیارے عیسیٰ جی جدو تسی میرے حکم دے نال مٹی دا جانور بنا کے او دے اندر پھوک مار دے سو تے او جانور اڈن لگ بیندا سی وَتُبْرِئُ الْأَكْمَحَ وَالْأَبْرَصَ بِإِذْنِهِ اکھاں تو نبی نے اور پھل بحری والے نو میرے حکم دے نال تسی صحت مند کر دیندے سو وَإِذْ تَخْرُجُ الْمَوْتَى وَإِذْ تَخْرُجُ الْمَوْتَى بِإِذْنِهِ اور مردے نو قبر چو کڈ کے میرے حکم دے نال کھڑا کر دیندے سو یعنی حضرت عیسیٰ علیہ السلام نو بھی دوسرے انبیاء علیہ السلام دی طرح رب العالمین نے معجزات عطا فرمائے سن پھر اے ہوئی معجزات ویکھے حضرت عیسیٰ علیہ السلام تو لوگ متاثر ہونا شروع ہو جاندے نے مگر یہودی خبیث و نفذ لوگ حسد دی آگ دے اندر جل کے جناب کوئلہ بن جاندے نے تے پیارے عیسیٰ علیہ السلام نو قتل کرن دا منصوبہ بنا لیندے نے یہودی آندے نے کہ اسی جناب عیسیٰ علیہ السلام نو جناب اسی قتل کر دیتا ہے لیکن قرآن کی کہہ رہے ہیں سنی اللہ دی پاک کلام نو اللہ فرمان دینے وَقَوْلِهِمْ إِنَّا قَتَلْنَا الْمَسِيحُ عِيسَى بْنَ مَرْيَمَ عیسیٰ بْنَ مَرْيَمَ رسول اللہ یہودی آندے نے اسی اللہ دے رسول حضرت عیسیٰ بن مریم علیہ السلام نو قتل کر دیتا ہے لیکن قرآن اندہ وَمَا قَتَلُوهُ وَمَا صَلَبُوهُ وَلَكِنْ شُبَّهَ لَهُمْ حالانکہ نہ یہودیاں نے عیسیٰ علیہ السلام نو قتل کیتا ہے تے نہ انہاں نے سولی تے چڑھایا ہے بلکہ ایک آدمی نو عیسیٰ علیہ السلام دے مشابہ بنایا دیتا گیا سی حضرت عیسیٰ علیہ السلام نے جدو لوگاں نو اللہ وال بلایا لوگ جناب معجزات نہ دے ویکھے تے متاثر ہو رہے نے انہاں دے متیے تے فرما بردار بن رہے نے مگر یہودیاں نو برداشت نہ ہویا حکومت وقت دے داو نال جناب عیسیٰ علیہ السلام نو سولی دین دا انہاں نے ارادہ کر لے آئے پروگرام بنا لے آئے حضرت عیسیٰ علیہ السلام جدو ایک مکان دے وچوں پکڑے گئے تے جناب عیسیٰ علیہ السلام نو اللہ ذوالجلال نے آسمان تے اٹھا لیا اور انہاں دے وچوں ہی ایک آدمی نو حضرت عیسیٰ علیہ السلام دی شکل دے اندر ملبوس کر دیتا ترلے لے رہے آئے واسطے بارے آئے میں عیسیٰ نہیں لیکن انہاں بدبخت یہودیاں نو کی پتا سی کہ رب العالمین نے اپنی قدرت کامل
कामिला दे नाल जनाब ईसा अलैहिस्सलातु वस्सलाम आसमाना वल उठा लिया। उसे अपने ही बंदे नूं उन्हां ने जनाब ईसा अलैहिस्सलातु वस्सलाम नूं समझ के ते जनाब सूली ते लटका देता है। कौम यहूदिया दुनिया अंदर बड़ा शोर मचाया, इब्ने मरियम ईसा ताई असा सूली चढ़ाया। विच कुरान दे खोल खुलासा के अरब ताला जिसनु रब बचाना चाहे कौन है मारन वाला। यहूद पलीदा मारना चाया हजरत ईसा ताई अपने वाल उठाया उसनो अल्लाह सच्चे साई। ईसा जैसी शक्ल दा वेखो बंदा और बनाया, काफिरा मुनकिड़ा पकड़ के उसनो सूली ते चढ़ाया। उदों तो लैके हुन तक पाई, उदों तो लैके हुन तक पाई इख्तलाफी मसला बनया। कई आखन हो गया कतल, कईया जिंदा मन्या, और जेड़े आखन ईसा मुर्दा रखन दलील न कोई। मनन जेड़े ईसा जिंदा खबर कुरानो होई। अल्लाह फरमाते ने इज़ क़ाल अल्लाहु या ईसा, जितो अल्लाह ने आखिया ए मेरे प्यारे ईसा इन्नी मुतवफ़्फ़ीका व राफ़िउका इलैया, मैं तुहाडी दुनिया अंदर रहन दी मुद्दत जिंदगी पूरी करके तुहानू अपने वल उठा लवांगा। व मुतहिरुका मिनल लज़ीना कफ़रू, और तुहानू काफिरां दी मोहब्बत दे कोलों भी पाक कर देंगा। फिर ईसा अलैहिस्सलातु वस्सलाम दे आसमान ते उठान दे बाद ईसाइयां दे 3 फिरके बन गए। पहला फिरका यकूबिया बनया, जिन्हां दा अकीदा यह सी, उन्हें आख्या कि ईसा अलैहिस्सलाम नाउज़ बिल्लाह खुद अल्लाह सी, जेड़ा साडे दरम्यान कुछ अरसा रहा ते फिर आसमान ते चला गया। दूसरे फिरके ने आख्या ईसा अलैहिस्सलाम नाउज़ बिल्लाह अल्लाह दा बेटा सी, जेड़ा साडे दरम्यान कुछ अरसा रहा ते फिर अल्लाह ने अपने कोल बुला लिया। इस फिरके नूं फिरका नस्तूरिया कहा जाता है। तीसरे फिरके ने आख्या कि नहीं, अल्लाह ईसा अलैहिस्सलाम और उन्हां दी मां मरियम अलैहिस्सलातु वस्सलाम नाउज़ बिल्लाह अल-अयाउज़ बिल्लाह अल्लाह सी। यह फिरका सुल्तानिया कहलाया, मगर इन्हां तिन्ना फिरकियां नूं अल्लाह ने काफिर करार देता है। और कुरान दे अंदर इन्हां दे अकीदे दी तरदीद फरमाई है। सुनी अल्लाह दी पाक कलाम नो। अल्लाह जुल जलाल फरमाते ने ए मेरे प्यारे पैगंबर जनाबे मुहम्मद कह दियो सल्लल्लाहु अलैहि सलातो वसलाम दी ऐलान फरमा दियो। अल्लाह फरमाते ने लक़द कफ़र अल्लज़ीना क़ालू इन्नल्लाह हुवल मसीह इब्नु मरियम, बेशक ओ लोग काफिर हो गए जिन्ना आखे आके ईसा बिन मरियम
یہی اللہ ہے۔ وَمَا الْمَسِيحُ يَا بَنِي إِسْرَائِيلَ اعْبُدُوا اللَّهَ رَبِّي وَرَبَّكُمْ، حالانکہ خود عیسیٰ علیہ السلام نے آکھے آئے بنی اسرائیل والیو اس رب دی عبادت کرو جیڑا میرا بھی رب تے تواڈا بھی رب ہے، اللہ اللہ۔ اور جنہاں نے آکھے آگے عیسیٰ علیہ السلام اللہ دا بیٹا ہے، انہاں دے عقیدے دی بھی اللہ نے تردید فرما دیتی۔ وقالت النصارى المسیح ابن اللہ، نصارہ یعنی عیسائیاں آنکھیں ایسی ہے عیسیٰ علیہ السلام اللہ دے نعوذ باللہ بیٹے نے۔ ذالک قولہم بافواہہم، اے تے صرف انہاں دے منہ دیاں ہی گلاں نے جنہ آکھیا عیسیٰ علیہ السلام مریم اور اللہ تینوں ہی اللہ نے انہاں دے عقیدے دی بھی رب العالمین نے تردید فرما دیتی۔ فرمایا لقد کفر الذین قالوا ان اللہ ثالث ثلاثۃ، او لوگ بھی کافر ہو گئے جنہ آکھیا اللہ عیسیٰ اور مریم اللہ سی، اللہ اللہ۔ ہن ایتھے ٹھہر کے ایک بات تے غور کرنی پڑے گی۔ عیسائی لوگ اس بات نو تسلیم نہیں کرتے کہ عیسیٰ علیہ السلام آسمان وال اٹھائے گئے نے۔ وہ آندے نے کہ اٹھائے گئے نے تے پھر قرآن دے وچوں ثابت کرو۔ سانو کہندے نے اگر تہاڈا مسلمانوں عقیدہ ہے کہ حضرت عیسیٰ علیہ السلام وہ آسمان وال اٹھائے گئے نے تے پھر اپنے قرآن چو ثابت کرو۔ تو یہ جواب ہے کہ جس طرح نماز پڑھن دا رب العالمین نے قرآن دے اندر حکم فرمایا ہے، لیکن وہ دی وضاحت جیڑی ہے قرآن دے اندر بیان نہیں فرمائی۔ وہ دی وضاحت واسطے حضور علیہ السلام دی حدیث جیڑی ہے او دے وچوں سانو وضاحت ملدی ہے۔ قرآن نے زکوٰۃ دا حکم دیتا ہے، زکوٰۃ دی وضاحت جیڑی ہے وہ حدیث مصطفیٰ دے وچوں ملدی ہے۔ حج عمرے دا رب العالمین نے فرمایا، لیکن او دے طریقہ او دی تفصیل جیڑی ہے قرآن حدیث مصطفیٰ چوں ملدی ہے۔ اور اسی طرح نزول عیسیٰ علیہ السلام دی وضاحت بھی حدیث مبارکہ جو مل رہی ہے۔ کس طرح مل رہی ہے آئیے ذرا سنیے۔ حدیث پاک دے الفاظ صحیح مسلم دی حدیث ہے، حضرت حذیفہ بن اسید رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے بیان کر دینے کہ آمنہ دلال علیہ السلام نے فرمایا قیامت دیاں 10 نشانیاں دے وچوں ایک نشانی حضرت عیسیٰ علیہ السلام دا نازل ہونا بھی ہے۔ دوسری حدیث صحیح بخاری دی ہے، آمنہ دلال علیہ السلام نے فرمایا اس وقت تک قیامت قائم نہیں ہوئے گی جب تک حضرت عیسیٰ علیہ السلام عادل حاکم بن کے آسمان تو نہیں اترن گے۔ تیسری حدیث بھی صحیح بخاری دی ہے، کائنات دے امام پیغمبر علیہ السلام نے فرمایا اس وقت تسی کس حال دے اندر ہوو گے جدو تواڈے اندر جناب عیسیٰ علیہ السلام دا نزول ہوئے گا اور تواڈا امام تواڈے وچوں ہی ہوئے گا۔ چوتھی روایت بھی صحیح بخاری دے اندر موجود ہے، آپ علیہ السلام نے فرمایا منو قسم اس ذات دی جدے قبضے دے اندر میری جان ہے، ان قریب تواڈے اندر ضرور عیسیٰ علیہ السلام عادل حاکم بن کے آسمان تو نازل ہون گے، جڑے آ کے صلیب نو توڑ دین گے، خنزیر نو قتل کر دین گے، ٹیکس نو ختم کر دین گے، مال اینا ہوئے گا کہ کوئی قبول کرنے واسطے تیار نہیں ہوئے گا۔ اور عیسیٰ علیہ السلام کس جگہ تے اترن گے صحیح مسلم دے اندر موجود ہے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا عیسیٰ علیہ السلام زرد رنگ دا جوڑا پہن کے لباس پہن کے دو فرشتے آندے پراں تے ہاتھ رکھ کے دمشق دے مشرقی
سفید مینار دے کول اترنگے سر جھکانگے تے انج لگے گا جس طرح پسینہ ٹپک رہا ہے سر اٹھانگے انج لگے گا کہ جس طرح موتیاں دی طرح پسینہ گر رہا ہے صحیح مسلم دے اندر موجود ہے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا میری امت دا ایک گروہ قیامت تک حق تے لڑدا رہے گا حق تے جہاد کردا رہے گا عیسیٰ علیہ السلام نازل ہونگے تے مسلمانہ دا امیر یعنی امام مہدی رحمت اللہ علیہ کہنگے آؤ جماعت کرواؤ تے عیسیٰ علیہ السلام فرمانگے نہیں امیر تو اڈے وچوں ہی ہوئے گا اس امت تے اللہ دا بڑا کرم ہے اور جدوں عیسیٰ علیہ السلام دا نزول ہوئے گا تے او دو ہوئے گا کہ مسند احمد دے اندر صحیح ابن حبان دے اندر اور سنن نبی داود دے اندر صحیح سند دے نال موجود ہے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا انبیاء سارے آپس دے اندر پائی پائی نے مگر انہاں دی ماواں علیحدہ علیحدہ نے لیکن دین ایک کوئی ہے میں عیسیٰ علیہ السلام دے سب تو زیادہ قریب ہاں اس واسطے کہ میرے اور انہاں دے درمیان کوئی نبی نہیں ہے یقیناً او نازل ہون والے نے تے او تسی انہاں دی پہچان کر لیا جے انہاں دا قد درمیانہ ہوئے گا سرخ و سفید انہاں دا رنگ ہوئے گا سرد رنگ دے کپڑے پہنے ہونگے سر دے بالاں دے اندر چمک دی وجہ تو پانی ٹپک رہا ہوئے گا یا محسوس ہوئے گا لوگاں نو اسلام دی طرف بلانگے انہاں دے زمانے دے اندر اللہ اسلام دے علاوہ سارے ادیان نو ختم کر دینگے عیسیٰ علیہ السلام جی دو آنگے دے دجال نو قتل کر دینگے اور انہاں دے اور جناب عیسیٰ علیہ السلام دے انصاف قائم کرن دے نال زمین امن و امان دا گہوارہ بن جائے گی آپ فرماندے نے حتیٰ کہ شیر اونٹاں دے نال چیتے جناب گاواں دے نال بیڑیے بکریاں دے نال چرنگے بچے سپاں دے نال کھیلنگے بچیاں نو کوئی نقصان او سپ نہیں پہنچا سکنگے پھر عیسیٰ علیہ السلام 40 سال تک زندہ رہنگے پھر رب العالمین انہاں نو 40 سال جی تو عمر پوری ہو جائے گی پھر رب العالمین انہاں نو اپنے کول بلا لینگے تے مسلمان انہاں دا جنازہ پڑھانگے اے او جناب حضرت عیسیٰ علیہ السلام نے کہ جنہاں نو رب العالمین نے قرآن دے عقیدے دے مطابق رب العالمین نے آسمان نوال اٹھا لیا ہے ایک وقت آئے گا زمین تے انہاں نو نازل فرمانگے 40 سال عمر انہاں دی ہوئے گی 40 سال تک حکومت کرنگے پھر رب العالمین انہاں نو اپنے کول بلا لینگے اج دی گفتگو دے وچوں عیسائیاں دا باطل عقیدہ جیڑا ہے او دی تردید ہوئی ہے جنہاں نے آکھے ہے کہ عیسیٰ علیہ السلام اللہ سن انہاں دی بھی رب العالمین نے تردید فرمائی ہے جنہاں آکھے اللہ عیسیٰ اور مریم علیہ السلام او بھی اللہ نے انہاں دی بھی تردید فرمائی ہے اور جنہاں آکھے نعوذ باللہ اللہ دا بیٹا جناب عیسیٰ علیہ السلام ہے انہاں دے اس غلط عقیدے دی بھی رب العالمین نے تردید فرمائی ہے اللہ دے حضور دعا ہے اللہ سانو شرک و کفر دے کولو ہمیشہ واسطے محفوظ فرمائے اسلام تے اللہ سانو موت عطا فرمائے حالت ایمان دے اندر رب العالمین سانو دنیا تو لے جائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.